17,500 ارب روپے دا وفاقی بجٹ اج پیش کیتا جائے گا۔ وفاقی وزیر خزانہ سینیٹر اورنگزیب قومی اسمبلی وچ بجٹ پیش کرن گے۔ ٹیکس ریونیو دا ہدف 15,267 ارب روپے ہوئے گا۔ دفاع لئی تقریباً 3000 ارب روپے رکھے جان دی توقع۔ قرض تے سود دی ادائیگی لئی 7824 ارب روپے مختص کیتے جان دا امکان۔ سولر پینلز تے سیلز ٹیکس دی شرح ودھا کے 18% کرن دی تجویز واپس۔ درآمدی الیکٹرک گڈیاں تے سیلز ٹیکس 25% تک ودھاؤن دا امکان۔ پیٹرولیم لیوی نال 1727 ارب وصولی the plan. سرکاری ملازماں دی تنخواہاں تے پنشن وچ اضافے دا امکان۔ بجٹ پیش کرن لئی قومی اسمبلی دا اجلاس 5 وجے ہوئے گا۔ وفاقی کابینہ دا اجلاس اج دوپہر 2:30 وجے طلب۔ وزیر اعظم دی زیر صدارت اجلاس وچ وفاقی بجٹ دی منظوری دتی جائے گی۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب کابینہ نوں بجٹ تے بریفنگ دین گے۔ دوجھے پاسے P T I the budget session the boycott نہ کرن دا فیصلہ۔ فیصلہ اپوزیشن دی مشترکہ پارلیمانی پارٹی دے اجلاس وچ کیتا گیا۔ بجٹ سیشن وچ بھرپور احتجاج دا اعلان۔ امریکی صدر دا ایران تے حملے روک کے معاہدہ کرن دا اعلان۔ ایرانی سپریم لیڈر دے راضی ہون دا وی دعویٰ۔ امریکی صدر ٹرمپ نے میڈیا بریفنگ وچ آکھیا کہ ایران دے نال امن معاہدہ کجھ دن وچ ہو جائے گا۔ دستاویزات آخری مرحلے وچ۔ معاہدے لئی پاکستان بہترین کردار ادا کر رہیا ہے۔ وزیر اعظم پاکستان تے فیلڈ مارشل عظیم شخصیت نیں۔ دستخط دی تقریب یورپ وچ ہون دا امکان ہے۔ امریکہ ولوں جے ڈی وینس شریک ہون گے۔ اجے تک کسے معاہدے نوں حتمی شکل نہیں دتی گئی۔ ترجمان ایرانی وزارت خارجہ دا امریکی صدر دے دعوے تے جواب۔ اسماعیل بقائی نے آکھیا کہ معاہدے تے دستخط دی تاریخ تے تھاں توں متعلق خبراں قیاس آرائیاں نیں۔ مذاکراتی متن دا وڈا حصہ تیار ہے، لیکن امریکہ بار بار اپنی پوزیشن بدل رہیا ہے۔ قطر تے پاکستان ثالثی دے عمل وچ فعال کردار ادا کر رہے نیں۔ امریکی اقدامات سفارتی عمل نوں متاثر کر رہے نیں۔ ایران مذاکرات وچ اپنی ریڈ لائنز تے سمجھوتا نہیں کرے گا۔ امریکی فورسز دا آبنائے ہرمز وچ دو ایرانی ڈرونز تباہ کرن دا دعویٰ۔ امریکی فوجی عہدیدار نے امریکی ٹی وی نوں دسیا کہ بظاہر ایرانی ڈرون تجارتی جہازاں نوں نشانہ بناؤنا چاہندا سی۔ اس توں پہلے ایرانی فوج نے آکھیا سی کہ بندر عباس دے نیڑے خلاف ورزی کرن والے ٹینکرز نوں آبنائے ہرمز وچ داخل ہون توں روکیا گیا ہے۔ ایرانی حکام دا آکھنا ہے کہ آبنائے ہرمز توں لنگھن لئی پیشگی اجازت تے رابطہ ضروری ہے۔ امن معاہدے دی گونج نے تیل دی قیمت نوں ریورس گیئر لا دتا۔ عالمی منڈی وچ خام تیل دیاں قیمتاں ہور 2% ڈگ گئیاں۔ برینٹ خام تیل دی قیمت 88 ڈالر فی بیرل، WTI تے مبنی 86 ڈالر فی بیرل تے آ گیا۔ ایشیائی سٹاک مارکیٹ وچ مثبت رجحان۔ پاکستان سٹاک ایکسچینج وچ تیزی، 100 انڈیکس 1900 توں ودھ پوائنٹس دا اضافہ۔ جاپان دا نکئی انڈیکس 3.5% وچ چلا گیا۔ کورین کوسپی انڈیکس وچ وی 7.5% توں ودھ اضافہ۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی CMH Peshawar آمد، پاک فوج تے فیڈرل کانسٹیبلری دے اہلکاراں دی عیادت کیتی۔ پاک فوج تے FC اہلکاراں دے جذبے تے فرض شناسی نوں سراہیا۔ وفاقی وزیر داخلہ دی زخمی اہلکاراں دے بلند حوصلے دی تعریف، آکھیا، تسی قوم دے ہیرو ہو، سانوں ساریاں نوں تہاڈے تے فخر ہے۔ تسی جوانمردی دے نال فتنہ الخوارج دے ناپاک عزائم نوں ناکام بنایا۔ بہادر سپوتاں دے ہوندے دشمن دی کوئی سازش کامیاب نہیں ہوئے گی۔ حکومت اہم معاشی اہداف حاصل کرن وچ ناکام، معاشی ترقی تے GDP growth ہدف توں کم رہی ہے۔ معاشی ترقی دی شرح نمو 4% دے برعکس 3.7% رہی۔ حکومت نے اقتصادی سروے پیش کر دتا۔ معیشت دا حجم 452 ارب ڈالر تے چلا گیا۔ سیمنٹ سیکٹر وچ 10%، فرٹیلائزر سیکٹر وچ 17%، پیٹرولیم سیکٹر وچ 5% گروتھ۔ فی کس اوسط سالانہ آمدن 1751 ڈالرز توں ودھ کے 1901 ڈالر ہو گئی۔ ٹیکس محصولات وچ 10.1% اضافہ۔ افراط زر وچ گزشتہ 2 سالاں وچ بتدریج کمی۔ زر مبادلہ ذخائر وچ سالانہ بنیاداں تے 49% اضافہ ریکارڈ۔ وزیر خزانہ محمد اورنگزیب نے دسیا کہ فیفا ورلڈ کپ وچ پاکستان دا بنیا ہویا فٹبال استعمال ہوئے گا۔ سپورٹس دی برآمدات 3 ارب ڈالر توں تجاوز کر چکیاں نیں۔ ملک وچ شرح خواندگی 63% ہو گئی ہے۔ زرعی قرضیاں وچ 15% اضافہ۔ زرعی، لائیو سٹاک، جنگلات، ماہی گیری، صنعت، معدنیات دے شعبے وچ معاشی اہداف دے حصول وچ ناکامی۔ قومی اقتصادی سروے جاری۔ زرعی شعبے وچ گروتھ the ہدف 4.5% سی، شرح 2.8% رہی۔ فصلاں دی ترقی دا ہدف 3.5%، جدکہ شرح نمو 2.4% رہی۔ لائیو سٹاک لئی ترقی دا ہدف 4.2%، جدکہ شرح نمو 3.7% رہی۔ جنگلات لئی ترقی دا ہدف 3.5 دے برعکس 2% رہیا۔ ماہی گیری لئی ترقی دا ہدف 3% سی، شرح نمو 1.6% رہی۔ صنعت لئی ترقی دا ہدف 4.3%، جدکہ شرح نمو 3.5% رہی۔ بجلی، گیس اور واٹر سپلائی وچ 10% گراوٹ ہوئی۔ گندم دی پیداوار وچ 4.3% اضافہ۔ کھوتیاں دی تعداد وچ وی اضافہ، تعداد 61,60,000 ریکارڈ۔ گھوڑیاں دی تعداد وچ معمولی اضافہ۔ پنجاب وچ پبلک ٹرانسپورٹ تے مفت سفر دی سہولت ختم۔ کل توں پیسے دے کے ٹکٹ لینا ہوئے گا۔ پنجاب ماس ٹرانزٹ اتھارٹی حکام دا آکھنا ہے کہ اورنج لائن، میٹرو بس، سپیڈو بس سمیت ساری پبلک ٹرانسپورٹس تے ٹکٹ خرید کے سفر ہوئے گا۔ مفت سفر دی سہولت پیٹرولیم مصنوعات مہنگی ہون دے بعد دتی گئی سی۔ پنجاب وچ طوفان، بادو باراں نال تباہی۔ مختلف حادثات وچ تن افراد جان دی بازی ہار گئے۔ لاہور وچ طوفانی ہواواں دے بعد تیز بارش تے آلہ باری۔ ہربنس پورہ دے نیڑے کینال تے درخت ڈگن نال موٹر سائیکل سوار جاں بحق۔ شکر گڑھ وچ آسمانی بجلی تے دیوار ڈگن نال دو افراد جاں بحق، تن زخمی۔ گوجرانوالہ، پتوکی، نارووال تے ہور علاقیاں وچ وی بدل وسے۔ محکمہ موسمیات دی 13 جون تک وقفے وقفے نال بارشاں دی پیش گوئی۔ گلگت بلتستان، کشمیر، خطۂ پوٹھوہار، اسلام آباد، بالائی تے وسطی پنجاب تے خیبر پختونخوا وچ آندھی تے گرج چمک دے نال بارش دی پیش گوئی۔ سندھ تے بلوچستان وچ دوپہر دے بعد تیز آندھی تے جھکھڑ چلن دی توقع۔ سینئر وزیر مریم اورنگزیب دا فیٹ میلٹنگ تے بون کرشنگ یونٹس دا اچانک دورہ۔ کئی غیر قانونی یونٹس فوری مسمار کرن دے احکامات۔ اپنی نگرانی وچ بااثر افراد دا غیر قانونی بون کرشنگ یونٹ مسمار کرایا۔ غیر قانونی صنعتی یونٹس نوں رہائشی علاقیاں توں منتقل کرن لئی اک ماہ دی حتمی ڈیڈ لائن۔ مریم اورنگزیب دا کہنا ہے کہ ماحولیاتی آلودگی دا مکمل خاتمہ حکومت پنجاب دی ترجیح ہے۔ انسانی صحت نال کھلواڑ کرن والیاں دے خلاف بلا امتیاز کارروائیاں جاری رہن گیاں۔ کراچی وچ 18 سالہ مصباح نوں بدترین تشدد کر کے قتل کرن والا درندہ صفت شوہر گرفتار۔ پولیس نے ملزم شہریار بٹ نوں پھڑ لیا ہے۔ سرجانی ٹاؤن وچ مصباح بدترین تشدد دے باعث جاں بحق ہوئی سی۔ پاکستان دے بحری دفاع وچ اک ہور اہم سنگ میل، پہلی ہنگور کلاس آبدوز پی این ایس ایم ہنگور کراچی اپڑ گئی۔ چین وچ تیار کردہ آبدوز جدید جنگی نظام، ماڈرن سینسرز، ایئر انڈیپینڈنٹ پروپلشن تے سٹیلتھ ٹیکنالوجی نال لیس ہے۔ افغان بیٹیاں تے طالبان رجیم دا ظلم، انٹرنیٹ تحریک بنی عوام دی نویں امید۔ صوبہ ہرات دیاں سڑکاں تے مظاہرین نوں روکن دی ہر کوشش آن لائن تحریک دی صورت وچ سامنے آ گئی۔ افغان جریدہ ہشت صبح دے مطابق معصوم بچیاں دی گرفتاری طالبان رجیم دی طاقت نہیں، انہاں دے خوف دی واضح نشانی ہے۔ بزدل افغان طالبان نے لباس دا بہانہ بنا کے بیسیاں بے گناہ عورتاں نوں قید خانے بھیج دتا۔ دفاعی اخراجات تے اختلافات دے بعد برطانوی وزیر دفاع مستعفی۔ جان ہیلی نے کیئر سٹارمر دی کابینہ چھڈ دتی ہے۔ حکومت تے ناکافی فوجی فنڈ تے تنقید دے بعد استعفیٰ دتا۔ فیفا ورلڈ کپ 2026 وچ کئی سٹارز پلیئرز مرکز نگاہ۔ عالمی شہرت یافتہ فٹ بالر کرسٹیانو رونالڈو دے پرتگال لئی 143 گول۔ لیونل میسی ارجنٹائن دی تاریخ دے سب توں ودھ گول کرن والے کھلاڑی۔ سپین دے 18 سالہ لامین یامال اپنی ٹیم دیاں امیداں دا مرکز ہون گے۔ انگلینڈ دے جیوڈ اپنی ٹیم دے مڈ فیلڈ the engine. پاک آرمی نے برطانیہ وچ انٹرنیشنل پیس سٹیکنگ مقابلہ 2026 جت لیا ہے۔ I S P R دے مطابق پاکستان ملٹری اکیڈمی دی ٹیم نے مجموعی طور تے پہلی پوزیشن حاصل کیتی ہے۔ بہترین پیس سٹیکر تے بہترین ڈرلر دا ایوارڈ وی پاکستان دے ناں۔ میجر حیدر گلزار دی قیادت وچ نو رکنی پاکستان دستہ مقابلے وچ شریک ہویا۔